کرونا لے تو جنان دے پیو بار ران دن کسے ملک ایچ او ایئرپورٹ تے جڑا ڈھیر ٹائم لگ جاندہ ہے نا او دھینو مل دیاں لگ جاندہ ہے سارے جھٹ مل کے ہٹ جاندے دھی بائیں کھڑ دی نہیں جندی ہائے نکلیے میرا اس سے تے سوال ہے تے جنہوں پتہ ہے میری ملاقات ہی آخری ہے مرحبا نال المومن ہے تے گواہ جی جڑا تیاری تے نہ تڑپے ہوندی اپنی قسمت جن پتہ ہے میرا واپس نہیں ہونا جن پتہ ہے میرا لازدہ مہمان ہائے کرنا لیا امام نے دھی دا سر بلند کیتا ہے گرم گرم ہنجوں تیرے امام دے دھی دے چہرے اقدس تے ڈھٹھیں تے اب کھلیے تے سامنے بابا روندہ نظر آیا ہے ٹھڈا سا بھر کے پیا دیئے کہیں روایا عباس دے جیندیاں کہیں روایا بابا جتری جی راتے بابا میں ویجیاں لک لک کے ودا رونے سیدہ دے سگرا تیرے دکھ روہیں دل تیرے درد روہیں دل بابا سفر پیا ویندئی ٹھڈا سا بھر کے پیا دیئے کوئی اوکھا سفر ہے جس حسین سخی روایا ہے او جھانے بابا جے تو سفر پیا وینا نا میں نو چاچے غازی دے حوالے جڑے تیاری دا رب سمجھ گئے ہو سیدہ دا نروا عباس بھی میرے نالے ان ماتمی نال گلے ٹھڈا سا بھر کے پیادی و چاچے مسلم دے حوالے سیدہ دے مسلم بھی میرے نالے ٹھڈا سا بھر کے پیادی اچھا بابا لگتا ہے کوئی ڈھیر سارا اوکھا سفر ہے جتھے سارے بہادر ویر لئی جانا ہے اچھا بابا اپنے لئی جانا ہے میں نو سجاد دے حوالے نہیں آیا جدی بھا نہیں نکلی سیدہ دے سجاد بھی نالے سجاد نا ہے کھڑپ کیا دیئے میرا نفیس بھیرا بابا سجاد بھی نالے ٹھڈا سا بھر کے پیا دیئے اکبر تا سفر نہیں نہ جانا سیدہ دے نروا اکبر بھی نالے سیدہ دے انہا للہ
دے رباب جے نایا بنا تا پہلے دسیا محمل میریاں بہنا تھک گئی ہے رو کیا دی لکھ رباب ہوئے تیریاں بہنا تو قربان کرا دروازے تے سگرا بیٹھی ہے جنہوں میں ماں بن کے پالیا جڑے ویلے میں چابی سگرا نو دینی ہے چابی پہچان کے سگرا مر جانا ہے حسینہ دن گل گور نال سن لے چابی مینوں دے میں چابیاں سگرا دی تلی تے رکھسا حسینہ دن چابی پہچان کے میری دھیروں سے میں سگرا نوہانا لسا سیدہ دے دیر نہ کری جنا اشارہ کرا دوڑ کے میری کان مگروں لگ جاویں کتنا ماتم ہونا میں نہیں جاندہ جو میں پیانو آندیاں بیکھے ہیں بیمار تلیاں ٹیک اٹھی ہے ہاتھ وجھا کے آدھی ہے چابیاں دے ہے سونے اکبر دا بابا آباد رہو یار آباد رہو وینڈ کر کرونا لے میرے بیروں ہاتھ نہ جوڑو میں نوکرا سید جو جا سڑ دیا جتے بھابل دیا پہلا وینڈ کر کے آدھی ہے چابیاں دے وے سونے اکبر دا بابا دعا وینڈ کر کے آدھی ہے کہندہ بوا بند ہویا وے سونے اصغر دا بابا تریا وینڈ کر کے آدھی ہے چابیاں دے وے سکینہ دا بابا آئے کرانا لیا گل بھی کر دی آئی ہے پیو دے ہاتھ تو چابیاں نپ دی آئی ہے میں اشارہ کرا جی میں چابی تے نگاہ پئی ہے دھی دیا کھانا ان کوئی بندہ لائن سامن دے انہوں ڈھیر انہی ہے حسین سگرا نوہانا لایا ہے ہاتھ دا اشارہ کر کے آدھے نسگر دی ماں ہون لگ جا آئے کرنا لیا ماں پتر نو چاہ کے دوڑی ہے جیڑا رش ہوئے ہے دھی ماں دے قدمہ تو نہیں بھول دی ہے جی میں بازو ہیٹھوں ماں دے قدم نظر آئے پیو دے گالی چوبائیں کٹ دی آئی ہے ماں دے پیچھے دوڑی ہے کڑکا ناپ کے آتی ہے تو نہ ملا اصغر ملا لے جا او بابا تین ماں زہرا دی گبر دا واسطہ ایو کچھ دسی جا پتر نال گل کیڑی کیتی ہے کتنا ماتم ہونے میں نہیں جاندہ سیدہ دے میں کوئی گل نہیں کیتی ہے میں ایو آکھی ہے تو نال نے آندہ اور ملدہ تیر گئے تیر دا نام آیا ہے وال کھول کے پیا دیئے مرن پہ آوائلہ آئے کر کے رونا لیا تھوڑی دیر دے بعد علم پاک برآمد ہوئے گا المالے دا علم برآمد ہوئے گا آئے کر کے رونا لیا آج دی رات المالے تے بڑی اوکھی رات ہے اوہ میں صدا کو جاواں حسین تیل اکبر کھلوتے ہیں پڑھا بین جوانا زندگی دا کوئی پتہ نہیں آخری 2 منٹ دی مجلے بڑا تو سماتم کیتا ہے وقت بھی آدھر پڑھو ساڑی خیر ہے حسین دی آخری رات ہے آئے کر کے رونا لیا اکبر آدھے بابا زمین کیوں پہ ہل دیئے سیدہ دے اس پاسے میں کھجیدو ماں زینہ پہ آدھی ہے اکبر آدھے میں ڈٹھا ہے جتو اممہ قدم چاہ دیئے چاچا غازی امام نال قدمہ دے نشاہ روندہ تے رو کے آدھے گیا نکل جنازہ گیا نکل جنازہ سر
रखनो मजबूर होवे हरे हुसैन सफिये माँ पिया दिए जा देवी अलाम रुकैया नो हाय बन वैसिया सिर ते मातम दा पुरसा हाय करके रोना लिया कयामत दा मंजरा पुराने जाकर पढ़दे होंदे आए ने खेन टेक शबीर कजावे दी हाय खड़ा वेखे भैन नवांदा सैयदा दा गल कतल मेरे ते मुक जांदी हाय तेरा कदम ना बाहर आंदा सैयदा दा तो ज़ैनब है ओनो शाम आधला हाय तैनू पुराण दादा सिर ते मातम दा पुरसा होया किए वदा टुरदा है नानकी गलियां विच वो हाय 3 साल दी थे नो चा के आए वेखे दर दीवार इल्ला लिल्लाह अलविदा 4 सालां दी सकीना जेड़े सैयदो जेड़े मातमियो शुकरा दे कोल आ के आखिए किसे नु मिल ना मिल मैनू मिल लै मैं मर जाना है मैं शाम रह जाना है ओ मैं सुनिया कोई शिमारे अलविदा अलविदा जी लख मेरी आखा हौसला मेरा वीर तो जितना भी मातम कर ले हक अदा नहीं होना तो जितना मातम कर ले हक अदा नहीं होना तो मातम करदा है तेनू सज्जन नप लैंदे ते जेड़े आज पे टुरदे उन्हां बंदियां मारिया है छुड़ाया कह नहीं है उम्मुल बनीन वहन करके आदी अब्बास तेरे